السلام علیکم عمران بھائی۔ وعلیکم السلام جی۔ عمران بھائی، ایہہ کتا تہاڈا گواچ گیا سی، تسیں ایہدا دس رہے سو کہ کیویں لبھا اے؟ اوہ ایہنوں دیہاڑی وی لے جاندا واک تے، تے راتی وی لے جاندا۔ اچھا۔ اوہ گرمیاں چ پچھے شامی لے کے نکلیا پارک ول نوں۔ اوہنے کدھر کھول کے چھڈیا ہونا بئی کدھر نہیں جاندا۔ ایہہ کدھر نکل گیا۔ تے اوہ میں آکھیا پتہ نہیں، اگے تاں ٹائم نال آ جاندا، اج گھنٹہ ہو گیا آیا کوئی نہیں، تے پتہ نہیں کوئی چکر کی اے۔ اوہ فیر بعد چ مینوں پولیس the message آیا کہ تیرے نال اسیں گل کرنی اے کسے بارے، پولیس سٹیشن بول رہے آں۔ میں کہیا پتہ نہیں ایہناں نے کی۔ میں فون کیتا، اوہنے کہیا کہ تیرا ڈاگ دا ناں کی اے؟ میں کہیا ایہہ ناں اے، ساڈے کول اے۔ لگا تہاڈا۔ نہیں، پولیس والیاں نوں کیویں پتہ لگا کہ جی ایہہ تہاڈا کتا اے؟ اوہدی گردن چپ لگی اے۔ اچھا، کتھے لگی اے؟ اوہ نظر نہیں آندی۔ اچھا، نظر نہیں آندی۔ نہ، نہ، اوہ وچ اوہناں نے جس طرح انجیکشن دے ذریعے۔ انجیکشن دے ذریعے لائی اے، کتیاں دے ہسپتال والیاں نے؟ ہسپتال والیاں نے لاندے۔ تے اوہ اوہناں نے اوہ سکین کیتا تے اوہدے وچ اوہناں پتہ لگ گیا مالک کون اے۔ کتے دا کی ناں اے؟ ایہدا ناں کی اے؟ تے انج دا نظام پاکستان دے وچ بندیاں واسطے وی نہیں اے۔ کدوں انج دا نظام ہوئے گا کہ ساڈے اوتھے جیہڑے انسان نیں اوہناں نوں عزت ملے گی؟ دیکھو جی، تہاڈے سامنے ویکھ لو، میں تہانوں ایہدا دسدا پیا، ایہدی انشورنس ہوندی باقاعدہ۔ کتے دی انشورنس؟ انشورنس ہوندی اے۔ اور ایہدا جی پی، جس طرح انسان the doctor بنیا اے، ایہدا ڈاکٹر ہوندا بنیا اے۔ ٹھیک اے۔ ایمرجنسی۔ ایہدا کھانا بڑا اعلیٰ اے، پھٹیا کتا اے، کوئی عام ساڈے ڈنگاں ہار کھانا، ایہناں دا سپیشل کھانا ہوندا اے۔ اچھا۔ ایہہ روٹی دودھ والا کم کوئی نہیں اے۔ تے ساڈے بندیاں تے اونا خرچہ نہیں ہو رہیا جنا ایتھے کتیاں تے ہو رہیا۔ تے میرا ٹھیک ٹھاک خرچہ ہو جاندا اے۔ تہاڈا ہو جاندا، اوور آل ای ایہنے تے بڑا خرچہ۔ مطلب ایہدا 500 پاؤنڈ ایہدا خرچہ۔ صرف چیک اپ اک واری کران دا نا، کچھ بیماری نہیں اے تاں وی 65 پاؤنڈ اوہناں نے لے لیا۔ مہینے دا اک واری چیک اپ؟ کدی کدی جے کوئی تھوڑا جیہا شک پوے کوئی ٹھیک نہیں اے، ایہدی صحت ٹھیک نہیں اے۔ ٹھیک اے۔ کچھ ہے نہیں اے، اوہناں نے 65 پاؤنڈ اوہدا لے لینا۔ پاکستان تے انساناں تے اینا خرچ نہیں ہو رہیا جنا ایتھے کتیاں تے۔